دوستو، میں گل کراں گا پاکستان دی۔ پاکستان ساڈا ایہہ وطن اے جیہنے سانوں ماں تے باپ دوناں دا پیار دتا۔ ایہہ پیار ایسا اک پیار اے جیہنوں اسی مردے دم تکر بھلا نہیں سکدے۔ 14 اگست ایہہ اک ایسا دن سی جدوں ساڈا ملک آزاد ہویا۔ آزادی دیاں قربانیاں کی دتیاں گئیاں؟ اپنا خون، پانی، بھکھ، پیاس تے ایہہ سب چیزاں جیہڑیاں نیں، ایہناں نوں اسی برداشت کیتا۔ ساڈے وڈیاں نے اپنے خون دیاں قربانیاں دے کے تے ماں دے پتراں جواناں نے اپنے سر لوا کے تے فیر ایہہ ملک حاصل کیتا۔ جدوں اسی آزاد ہو گئے، آزاد ہون توں بعد ایہہ کیہڑی اوہ افراتفری اے جیہدے وچ اسی شامل ہو چکے آں؟ سانوں چاہیدا اے مل کے اپنے بھیناں تے بھراواں نوں اس ماں دی گود دے وچ برقرار رکھیے۔ اسی تے اک دوجے نوں مارن، توڑن تے تباہ کرن تے تلے ہوئے آں۔ ایہہ کس طرح ہو سکدا اے، اک مسلمان جدوں اپنے والدین نوں دوسرے ملک چوں چک کے ایتھے لیاندا تے فیر اوہنوں کس طرح بھل گیا کہ اسی کیہڑیاں قربانیاں چوں گزر کے اس ملک نوں آباد کیتا؟ ایہہ آباد ہویا ملک جیہڑا اے، ایہنوں کیوں برباد کرن تے تلے ہوئے آں؟ اسی چاہنے آں کہ اس ملک دی محبت ہمیشہ ساڈے دلاں وچ برقرار رہوے۔ تے پیارے ناظرین، ایہہ ملک کوئی ایویں نہیں سانوں ملیا۔